مسلمانو 9 سال بی بی فاطمہ اماں دے رلے وقت لنگھایا آخر وال اماں دا نکھیڑا آیا جیرے ویلے بی بی دی موت قریب تھئیے حضور دی گھر والی حضور دے ہاتھ وچ بی بی دا ہاتھ دے دی پئیے آکھے میڈا کریمہ میں ویندی پئیاں ہون مکلیں دی پئیاں بچی یتیم معصوم زہرا دی پارت محمد کو دے دی پئیاں سیاں دھیری کو اماں نال پیار ہوندے جنجا میری مر ونجن ساری زندگی رومن نال وپار ہوندے ابے کنو دھیری شرمیں جن ہر گال تے حال حوال اماں نال ونڈیں جن سیاں اتنی منت لوا ہے میری بچی دا خیال رکھا ہے ایکو یتیم ہو مندہ احساس نہ تھی من دیواہے جدہ بی بی گال مکئیے آدھیے میرا محبوبہ سیاں تیری نوکری اچ رہ گیاں سیاں مطا کوئی غلطی تھی گئی ہوئے میں کو معاف کرے جو حضور روندے بیٹھن فرمائنے ختیجہ تیرے اتے اتنی میں راضیاں جدہ رب قیامت دادی آنے سے مٹھا محمد جدہ جنت چوے سے جنت چی رابطے کو میں محمد دی گھر والی بڑے سے حضور سائیں کو آدھیے سیاں جے ایک لازہ ٹائم لیو سائیں کلیہیں بی بی زہرا نلگال کرن چاہندیاں تو ہاں کنو شرم پیام دے فرمائنے اجازت آئی مدنی اوڈھر تھن بی بی بچی کو بھاکل پئیے آنکھس میری بچی زہرا اتنا ابا جڑی چودر مزمل دی پئی بیٹھے رب قرآن چو مزمل دا لقب چڑھائی بیٹھے اماں ونج اپنے ابے کنوں میں کوئی ہاتھ چادر تا مانگ دے اڑی اماں جملے موت دوے لائے چادر کیا کرے سے فرمائنے بچی ہی کو اپنا کفن بڑے ساں کفن بڑا کبر نے ساں اپنے آپ کو کبر دی مصیبت کنوں بچے ساں جڑا سیدہ زہرا گئے فرمائنے اماں کی میں تیری آمد تھائیے مٹھا با میری اماں چادر منگ دی پئیے فرمائنے بچی چادر کیا کرے سے سیادی کو کفن بڑے ساں مدنی دی نشانی رلے کھمتے وے ساں حضور جہاں جھولڑ گل فرمائنے زہرا تیری اماں دے اتنی وفا ہے او اگر اتنا چادر منگی اس جے اگر میں محمد دے جسم دی کھلڑی منگے والوی دے من کی تے تیارا مسلمانو جدہ مدنی چادر پیش فرمائیے جبریل سلامان والئیے آکھز یا رسول اللہ اللہ سلامی دیں دے آدھے محبوبہ چادر والا گھن گھن سہی کیوں گھنا فرمائنے محبوبہ جیری تے کو بھی راضی فرماوے میں کو بھی راضی فرماوے نہیں چھک دی صرف چادر پا تے آوے کائنہ کائنہ آئی دیکھی تیرا بجنہ تھی چولی باس بجواوے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نبی سین دے رنگے ہوئے جیرے ویلے بی بی دی وفات تھئیے کفن کیتے پوشاک بھی اتھاؤں جناتی چو آئیے جڑا مدنی سین کبارے چوانج سمائے حضور فرمین دن لوگو جیرے ویلے میت کو دفن کرے جو اندہ منہ سے جو بھار دے نہ کرے جو سدھا آسمان دے بھی نہ کرے جو جڑا میت کو دفن کرے جو اندہ منہ بیت اللہ شریف دے
دے کرے جو میرے مصطفیٰ کریم دے رنگے ہوئے فرمائنے جناب اپنی گھر والی کو دفن کریں دن ان دا رخ جڑا کعبے دے کرویں دن تھوڑی دیر تھئیے والا کعبے کنو رخ ہٹ گئے آسمان دے تھی حضور سی وال کعبے دے رخ کرائے وال اسمان دے والائے مجھا تھے میرا پاک نبی میرا کریمہ سیتے کو بھی راضی کرے میں کو بھی خوش کرے منہ کعبے کنو کیوں پیا پھر دے آواز یہ مجھا نہ تھی محبوبہ جیڑی تے کو بھی راضی کرے جیڑی میں کو بھی راضی کرے سائیں جیڑی خوش کرے اللہ کو خوش کرے رسول اللہ کو نہ دیکھے چھڑا بیت اللہ کو مایا کے کائنہ کائنہ اتے منہ کرتے یکا دیکھے خود اللہ کو